جڑے ولی نے او نمازی ولی ہے بے نماز ولی وَيُقِيمُونَ الصَّلَاةَ اللہ پاک فرما دینے پہ جڑے ولی نے فرمایا لوگوں نمازاں قائم کرنے والے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ اللہ دے راچ دین والے ولی نے ٹھوٹے پھڑ کے جمعراتاں کٹھیاں کرنے والے ولی نہیں سمجھ آؤں ڈائیے کوئی نہیں یعنی ولی رب دے راج دیندہ مانگدا تے پیندا نہیں ٹھوٹا پھڑ کے دکان نہیں مانگدا منگڑ پنن والے انو میں ولی نہیں ماندا آئیے ذرا غور کیجئے قرآن جے اللہ فرمان دینے جنہ دے اندر خوبیاں نے نا اولئک ھم المؤمنون حقا اولئک ھم المؤمنون حقا اولئک ھم المؤمنون حقا لہم درجات عند ربہم ومغفرۃ ورزق کریم اے انہیں سچے تے پکے رب دے ولی تے مومن ہن آؤ قرآن دا ایک اور مقام سناوا تاکہ اولیاء الرحمن دی پہچان بھی ہو جائے نا اللہ فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون کون نے ولی جڑے نمازاں جو خشوع خضوع کرن والے کون نے ولی جڑے لچر گلاں تو پرہیز کرن والے کون نے ولی جڑے رب دے راج دین والے منگن والے اگر ولی ویکھ رہی اللہ تینو مدینے لے جائے مدینے دے اندر ایک راجی بینک ہے اس راجی بینک دے اندر آج بھی میرے عثمان دا اکاؤنٹ کھلا ہے کرنٹ اکاؤنٹ کھلا ہے مدینے دے اندر ایک میرے عثمان ہے یعنی جیڑا کنواں میرے عثمان نے 35,000 درہم دا خرید کے مسلمانہ واسطے وقف کیتا سی آج جو کنواں موجود ہے وہ دا آج بھی پانی مٹھا ہے وہ دے دوالے کھجوراں لائیاں 1500 باغ کھجوراں دا بن جاندا ہے آل سعود نے انہاں دی دیکھ بھال کی تھی انہاں دا جیڑا پھل ہے مکے دیاں منڈیاں چ وکھیا ہے وہ سارا پیسہ حضرت عثمان بن عفان دے اکاؤنٹ چ جمع ہوندا رہیا ہے اوتھے پھر ایک جگہ خریدی گئی ہے او دے اوتے بلڈنگ بنی ہے میں جدوں جانا وہ بلڈنگ میں چیچا ویکھ کے آنا وا ہن وی ویکھ کے آیا حج تے گیا پیچھے عمرے تے گیا پھر وی ویکھ کے آیا اس بلڈنگ دے باہر لکھیا وقف فندق عثمان بن عفان یعنی اے جڑی بلڈنگ وقف عثمان دی طرفوں اس بلڈنگ دی سالانہ آمدن 50 ملین ریال ہے 25 ملین ریال آج بھی مدینے دے فقراء تے مساکین تے یتیماں چ تقسیم ہو رہے ہیں تے 25 ملین ریال آج بھی حضرت عثمان دے اکاؤنٹ چ جمع ہو رہے ہیں نعرہ تکبیر صحابہ صحابہ اولیاء الرحمن آئیے ذرا غور کیجئے ایک ولی اور ہے دا نام ہے عبد الرحمن بن عوف رضی اللہ اور مال پتہ ہے نا دا کنا سی 8ویں حصے دے وچے نا دیاں بیویاں نو 80,000 دینار آیا سی 8ویں حصے
5000 دینار ہوئے تے 5.5 کے 10,000 دینار ہوئے یا 5000 دینار ہوئے تے 5.5 کلو سونا بنتا ہے. ذرا غور کرو. تے 80,000 8ویں حصے چایا تے سونے دیاں اٹھاں سن انہاں نو تھوڑیاں نا تے کہاڑیاں نا کٹ کٹ کے وہ تقسیم وکھریاں ہوئیاں تے کنیاں کنیاں بکریاں تے پھر گھوڑے تے پتہ نہیں اونٹ کنے آئے. حضرت عبد الرحمن بن عوف دا مال اینا سی جدو تجارت کردے سن ایک اونٹ شام دی منڈی چو چلدا سی دوجا اونٹ مدینے چ داخل ہو رہا سی. اور نبی علیہ السلام جدو دنیا تو گئے نے نا آپ فوت ہوئے پیغمبر دے 9 گھر سن تے 9 گھراں دا خرچہ عبد الرحمن بن عوف نے کیا سی میں کلا ہی دیاں کراں گا. تے حضرت انس بیٹھے نے حضرت اماں جی عائشہ دے کول ماں جی عائشہ رضی اللہ تعالی آئی تے بکواس کر دینے نا ماں عائشہ دے متعلق اے یہودیت ہے یہ ساری پیچھے یہودی لابی آ رہی. ابو بکر صدیق دے خانوادے دے کھتے یہودی پہے نے کیونکہ ابو بکر نے ادو ایک یہودی عالم دین نو تھپڑ مارے جنہیں کیا سی اسی گھڑیاں تے رب مسلمانہ دا فقیر ہے تے ابو بکر نے جا کے تھپڑ مارے اور تھپڑ دی وجہ تو یہودیت اپنے دل چو ابو بکر دا ویر نہیں کر دی. اماں جی عائشہ تے الزام لگا تے پیچھے یہودی سن تے ماں جی عائشہ صدیقہ گھر آئیاں اپنی ماں دے گھر. نبی علیہ السلام نے فرمایا اللہ رسول میں چلی جاواں گھر پھر فرمایا جا چلی جا. آپ آ گئیاں تے آن کے نا کہ اپنی ماں ام رومان نو آندیاں نے ابو نو تے نہیں پتا میری گل دا. ویکھو غیرت مند بیٹیاں نو دل چ ڈر ہوندا ہے کہ اس گل دا میرے باپ نو تے نہیں پتا. تے ماں ام رومان آندی پتر پتا ہوئے گا اور میں تیرے کی کہہ سکتی ہے. تے ابو بکر مکان دی چھت تے بیٹھ کے قرآن دی تلاوت کر رہے نے تے اماں عائشہ نے اونچی اونچی رونا شروع کر دیتا. تے ابو بکر آندے نے ام رومان کون رو رہی ہے جی عائشہ آئی ہے تو اس واقعہ دی وجہ تو زارو قطار رو رہی ہے. تے ابو بکر پتہ کی آندے نے یہودیاں نو کی پتہ ہے یہ تے الزام ساڈے تے زنا بدکاری دا لاندے نے جدوں اسی مسلمان نہیں سا ہی ادوں کدی زنا نہیں سی کیتا تے ہن کیویں کر اسی تے ادوں کدی زنا نہیں سی کیتا تے ہن کیویں کر سکنے. ایڈا پاک باس ایک گھرانہ ہے اور صدیق واقعی صدیق ہے جنہیں کفر دے دور چ گمراہی دے دور چ شرک نہیں کیتا بدکاری نہیں کیتی جوا نہیں کھیلیا زنا نہیں کیتا شراب نہیں پیتی. یہ صدیق ہے جدی کفر دی زندگی یعنی گمراہی دا دور بھی پاک ہے اور صدیق آج بھی قیامت تک پاک ہے اور پاک رہے گا. تے صدیق دا گھرانہ بھی پاک ہے. صدیق تے الزام آیا عرش تو رب سچا بولے ہے. ماں عائشہ تے الزام آیا عرش تو رب سچا بولے. اللہ اکبر. اللہ میں جڑی گل کرنا سب ہے پتہ کیڑی سی عبد الرحمن حضرت انس بیٹھے نے ماں جی عائشہ کو تے حضرت عبد الرحمن بن عوف دے لدے قافلے دے اونٹ ایک اونٹ تے کنا وزن لدیا ہے 5 من تے 700 اونٹ سی 700 اینو ضرب دیو پنیاں نا کنا وزن بندا. یہ مدینے چ داخل ہو رہے نے تے اونٹاں دے وزن دی وجہ تو جڑے کچے مکان سن او کمن لگ پے دیواراں کمن لگ. اماں جی فرماندی ہے نا کوئی زلزلہ آیا انس نہیں ماں جی زلزلہ نہیں آیا. عبد الرحمن بن عوف دے لدے کاف اونٹ جڑے نے تجارت دے مدینے چ داخل ہو رہے نے انہاں تے وزن ہی ہے کہ انہاں دے وزن دی وجہ تو کچے مکان تے جڑے نے او کمن لگ پے نے. اماں جی عائشہ فرما دیا نے اچھا وہ عبد الرحمن جدے متعلق آقا نے فرمایا سی میرا عبد الرحمن جنت اڈاری ماردہ داخل ہو جائے. اور نبی علیہ السلام نے دعا بھی کیتی سی نا اللہ میرے عبد الرحمن بن عوف نو جنت دے سلسبیل چشمے دا پانی پہ آئی. اے نبی نے دعا بھی کیتی. جدو ایک حدیث بیان کی تھی حضرت انس آندے نے میرا دل نا اتنا راضی ہویا باغ میں کولوں اٹھیا ماں جی عائشہ کو جا کے سیدھا عبد الرحمن کو وہ عبد الرحمن تیرے متعلق تے ماں جی عائشہ نے آیا حدیث سنائی ایک بھی جنت چوڑاری ماردا. عبد الرحمن نو 700 اونٹ بھول گیا تے حدیث دی پہ گئی تے ماں جی عائشہ کو آئے فرمایا ماں جی واقعی دی سنی فرمایا ایک دفعہ نہیں عبد الرحمن کئی دفعہ زبان نبوت چو میں حدیث سنی ہے. انہیں راضی ہوئے
وہ کارے دے باسیو 700 اونٹ مدینے دے 4 دروازیاں کھلار کے نا بما پلانے سامان اونٹ سارا کچھ مدینے دے فقراء تقسیم کر دیتا اینو کہیں دے جے رب دا ولی والذین هم للزکاة فاعلون ماشاءاللہ وہ ولی کنہ نو سمجھنا جڑے گھر گھر جا کے مانگ دینے جڑے پن دینے انہاں نو ولی آنے جو پابند سوما صلاتاں دا ہووے ترجمہ ہو جائے جو پابند سوما صلاتاں دا ہووے ادا کرنے والا زکاتاں دا ہووے نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے نہ سننے والا لغو باتاں دا ہووے بری نظر کر کے جو نہیں چاک دائے قرآن اسنو ولی آخ دائے اللہ اکبر کبیرہ ولی او نہیں ہندہ جو تومبا بجاوے تے کنگ اتے جیڑا سسی ہیر گاوے مرزا تے صحبہ جنو حال پاوے ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے بہو بیٹی لوکانی جو تک دینے ولی نہیں بدماش جگ دینے ولی او نہیں ہندہ جو پنگا کھٹاوے نشا پی کے توڑ دیاں خبران لے آوے ککڑ بٹیرے تے کتے لڑاوے ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندہ رزق پاک اللہ ولی نو کھواندہ ولی ہندہ مخلوق وچ نیک بندہ ولی داڑی اتے پھراؤندہ نہیں رندہ کئیاں ولیاں نے داڑی بھی چٹم مچھاں بھی چٹم میں کیا انہوں تھوڑی جی سرخی لا دیو شریفہ بھی لگے گی گال چٹالنے موڑے تے متحرے تسبیحاں دا تھبا پایا پیران چ کنگرو نے لکوں لالے ادھا ولی پورا لالے تے پتہ کیا دے یہ دے ننگے رینچ بھی راہ دے تے مولانا عبداللہ صاحب نصار اللہ انہوں نے زندگی دے واندے نے واہ راز تے کڑی پھر دے زندہ بار او باشا اے کیڑی ہوئی وہ گال تے ٹھیک بابا کر دے اللہ اکبر کبیرہ لکوں گلوں لائی پھردہ ولی ایک ٹال کھڑکاندہ جا رہا ہے لوکاں دیاں مجھاں دے کلے پٹاندہ جا رہا ہے لوکاں دے بال ڈراندہ ولی یہ کہ ٹیرا چھوٹے اینا نو ولی منی ایسی نہیں من دے جڑے پی کے فٹ پاسا دے پہنے تے کتا ہوتے موتر کے گانے جاڑنے نہ کوئی اپنی ہوش نہ کوئی پاکی پلیتی دا پتہ ہے نہ کوئی پتہ ہے کہ کیویں وضو کرنا ہے نہ کوئی پتہ ہے کیویں نماز پڑھنی ہے یہ سارا کچھ انہیں انہوں ہی دے چھڑے ہیں ولی ہندہ مخلوق وچ نیک بندہ ولی داڑی اتے پھراؤندہ نہیں رندہ نہ پاؤندہ تمالا موڑے رکھ ڈنڈا ولی کولو ہندہ نہیں کوئی کم مندہ ولی دن رات اندر عبادت لگاندہ ولی ویکھیا خدا یاد آؤندہ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا والذین اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذین لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك
يلقى أساما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما والذين إذا ذكروا بآيات ربهم لم يخروا عليها صما وعميانا والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين وجعلنا للمتقين إماما وعباد الرحمن تو مراد کی نے اولیاء الرحمن جدو اونا نہ جاہل مخاطب ہوندے نے او جاہلانہ مخاطب نہیں ہوندے جاہل ہونا نہ جدو مخاطب آندے نے کالو سلاما تے والذین یبیتون لربہم سجدا و قیاما سن سن ذرا حافظ دے دکھڑے والذین یبیتون لربہم سجدا و قیاما جیڑے رب دے ولی نے اونا دیاں راتاں قبراں تے توے تخا کے نہیں ننگ دیاں اونا دیاں راتاں قبراں تے پنگاں کوٹ کے نہیں ننگ دیاں اونا دیاں راتاں قبراں تے مجاور بن کے نہیں ننگ دیاں اونا دیاں راتاں کلباں چ شراباں پی کے نہیں ننگ دیاں اونا دیاں راتاں میں خانیاں چ نہیں گزر دیاں اونا دیاں راتاں بدکاری دے اڈیاں تے نہیں گزر دیاں اونا دیاں راتاں رات نو ڈاکے کر کے لوکاں دیاں دکاناں پن کے نہیں گزر دیاں والذین یبیتون لربہم سجدا و قیاما انہاں دیاں راتاں گزر دیاں نے سجدے کر کر کے رکوع کر کر کے بے شک بے شک بول دے رہی الذین یقولون ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار وہ کی آندے نے رب نو آندے نے تیرا در چھڑ کے کتے جاواں میں کنو دل دا حال سناواں میں کتے تیرا در چھڑ کے کتے جاواں میں کنو دل دا حال سناواں میں کتے اگے ترلے پاواں میں بوا ہور کوئی مینوں وکھا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو سائیں وحدت ناد وجا دے تو اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے عرشہ والیا تیرے در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے سر سٹ کے ہتھانو جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو ایک خیر دا چٹکا پا دے تو گل بڑی مقبا کمال ہے تیرے در جیا در کوئی ہور نہیں میریاں منتاں نے تیرے اگے زور نہیں